یار، ایڈی گل تے نئیں جڈا تساں رولا پایا آ۔ او ماڑیاں چنگیاں تے لڑائیاں ہوندیاں رہندیاں نیں یار، چھوٹی جیہی گل تے تساں وڈی گل بنا چھڈدی پھڑ کے۔ گل چھوٹی توں ای وڈی ہوندی اے چودھری صاحب۔ میں تے آیا کہ ایہناں نے پنڈ دی نکاتی کراتی گراؤنڈ دے وچ۔ کی کرایا ایہناں نے؟ آہ دوویں منڈے کرکٹ کھیڈدے سن، باہر دیاں ٹیماں آئیاں سن، ہور پنڈاں دیاں وی۔ اچھا۔ اوہ اک ٹیم دے ہو کے آپس چ لڑ پئے نیں۔ آہ پچھ لو ایہناں کول، بیٹھے نیں۔ اوہ لڑنا کیوں نئیں سی؟ پہلاں ایہدے بھرا نے چپیڑ ماری اے میرے بھرا نوں۔ ایہہ بچہ ہیگا، اوہ کڈا وڈا ہیگا، اوہنے گال کڈھی، فیر چپیڑ مارنی مارنی سی۔ اوئے بچہ ہیگا، ایہہ وی بچہ اے۔ کوئی گل کرو کرن والی یار۔ اوئے رولا نہ پاؤ، رولا نہ پاؤ، گل نوں مکاؤ۔ لطیف صاحب، کی کرنا ایہناں دا؟ ایہناں دے کی کرنا اے، ایہناں دی آپس وچ جپھی لواؤ، صلح کراؤ۔ خبردار جیہڑے اج توں بعد لڑے نا، جتیاں پھیرنیاں ساریاں۔ ہاں، بالکل گل صحیح۔ چلو جپھی لاؤ۔ چلو جپھی لاؤ اٹھ کے۔ اوہ کنج جپھی لاواں ایڈے موٹے نوں؟ او یار، لاؤ، لاؤ جپھی۔ ایہہ ویکھیا نا، بس اک ٹیم دے منڈے او تسیں تے اپنے پنڈ دا ناں روشن کرو۔ نالے ایہہ ڈیرے تے آ کے نا صلح ای ہوندی اے، تھانے کچہریاں دا کوئی فائدہ نئیں اے۔ بہت اچھا چودھری صاحب تساں فیصلہ کیتا اے۔ لو جے پنڈ داری سی تے صلح ای جیہڑی اے نا، اوہ ای بہترین ساڈے واسطے۔ بالکل جی، بالکل۔ کیوں جی؟ بالکل ٹھیک۔ او چھوٹے، بل یار تار چھڈیا؟ بل تار چھڈیا، آن لائن تار چھڈیا بل۔ اچھا، بل بڑا آیا چھوٹے، 80,000 روپیہ بل آیا یار۔ اوئے ہوئے، بل تے لے چلے نیں لوکاں نوں یار بل۔ بہت زیادہ بل آ گیا۔ او یار، تسیں اپنے بل توں پریشان او، اسیں دو جی آں گھر دے تے 40,000 روپیہ بل آ گیا۔ مارا بندہ اوتھے کی کرے؟ دسو ہاں ذرا۔ بڑا بل اے۔ ظلم اے۔ او 40,000 دی گل پئے کردے، میرے بچے بچے، بیوی میری سارے چھٹیاں تے گھر گئے جے، ڈیڑھ مہینہ گھر کلا جے شاہ جی۔ اک پکھا، اک میں، 35,000 روپے بل، کتھے جاواں دسو مینوں؟ اللہ ای معاف کرے۔ بچے کتھے چھٹیاں تے گئے نیں؟ پیکے گئے نیں بیوی میری۔ میں تے موج چ جے۔ اچھا، اچھا، اچھا۔ اگوں بجلی والی موج رہن نئیں دتی میری۔ یار، توں کیہڑی گل کرن ڈیا؟ اک پکھا، اللہ دے بندو، اک اے سی، اک فریج تے اک موٹر اے، 73,000 روپیہ بل آ گیا۔ اللہ ای معاف کرے یار۔ دسو کتھوں دینا اے؟ میں غریب آدمی آں۔ او بھائی، گل ایہہ وے چودھری صاحب، ایہناں نوں نا واپڈا والیاں نوں اونج ای موت بھلی اے۔ ماڑا بندہ واں، تہانوں پتہ کرائے تے رہنا۔ بالکل۔ مینوں جو 28,000 روپیہ بل آ گیا، میں کیہڑے پاسے جاواں؟ مینوں نئیں سمجھ آندی یار۔ ایہہ ہن ہلے قرضہ چک کے تاریا۔ جاوید، ایہدا تاں کوئی حل ہووے یار فیر ای۔ ظلم اے، ظلم۔ ظلم۔ بڑا بل۔ جیندے جی مارن ڈئے نیں بندیاں نوں۔ کل یار اک بندے نے اپنے آپ نوں اگ لا لئی، بل اوہدا بڑا جیہا آ گیا۔ چلو شاہ جی، صلح تے ہو گئی، کولر پکھا چلا دیو۔ پکھا، لائٹ گئی اے، ہونی اے تے ایہہ رولا رون ڈئے آں۔ نہ لائٹ آئی دا پتہ، نہ گئی دا پتہ، تے بل ٹائم نال بھیجدے جے۔ ایہہ بلب تاں شاہ جی چلدا اے پیا تہاڈا۔ ایہہ ہن ای فیر آئی۔ ٹھیک اے، ایہدا آن جان لگا ای۔ لو جی شاہ جی، اجازت دیو فیر، ہیں؟ ٹھیک اے جی۔ مہربانی تہاڈی بڑی جناب۔ ٹھیک اے جی، منڈیاں نوں سمجھاؤ، لڑن دی کوئی لوڑ نئیں۔ اج توں بعد نہ لڑیا جے یار۔ اجازت دیو جی۔ لو چودھری صاحب۔ اوکے جی۔ لو جی ویر جی۔ اگوں نا ایہنوں بالا اپنے سمجھاؤ یار ساریاں نوں۔ چلو جی۔ لو شاہ صاحب۔ ٹھیک اے جی۔ ایہہ شکر اے توں زندہ سو تے فیصلہ ہو گیا، جے فوت ہوئے ہوندے سی بڑا ذلیل ہونا سی۔ او یار۔ چل یار ببو، آ چلیے اسیں ایہناں۔ اللہ تعالیٰ ساریاں نوں زندگی دیوے۔ لو جی۔ اللہ۔ ٹھیک اے بھا لطیف، میں وی آیا ذرا۔ اچھا جی۔ میٹر ای بڑی بڑی دور لاتے نیں ایہناں نے۔ اوئے ہوئے ہوئے، اوئے ہوئے۔ اوہ ہوئے ہوئے، بیڑا غرق گیا، ایڈی دور لاتا میٹر ایہناں نے۔ او پانی دا گھٹ تے کتے پی لئیے، جے کوئی اللہ دا بندہ مل گیا تے۔ کون؟ بھائی جی۔ آؤ جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کون جی؟ پانی مل جائے گا تھوڑا جیہا؟ میٹر ریڈر ہاں جی، میٹر چیک کر کے۔ ہاں جی۔ آ جاؤ، آ جاؤ، پانی پینا تہانوں۔ آ جاؤ، اندر آ جاؤ۔ پانی the glass مل جاندا، جلدی سی ذرا۔ سرکار آ جاؤ، بہنے اوتھے منجی تے بہہ کے تہانوں پانی پلانے آں۔ اوہو، گرمی بہت اے جی، گرمی۔ آ جاؤ، نالے تہاڈے نال اک گل وی کرنی۔ آہ موٹر سائیکل اندر لے جائیے کہ ایہہ موٹر سائیکل رہن دیو، ایتھے بندے ہے نیں۔ اچھا، اچھا۔ ہاں، دھیان رکھدے نیں، آ جاؤ۔ چلو ٹھیک ہو گیا۔ آ جاؤ، کاپی لے آؤ۔ اوہ پانی مل جاندا گھٹ کو نا، بڑی گرمی اے جی۔ اوئے آؤ نا سر جی، پانی تہانوں پیانے آں، اوتھے بہنے آں 2 منٹ۔ واہ واہ، ڈیرا تے سوہنا بنایا شاہ جی تسیں۔ ہاں جی، ڈیرا بڑا ودھیا بنیا جی۔ چنگا، ٹریکٹر نواں لیا جی؟ ہاں جی، ٹریکٹر نواں لیا جی۔ وڈا ٹریکٹر کڈھایا، ہاں جی۔ جی جی، بالکل جی۔ سوہنا کم اے جی، واہ۔ ہاں جی۔ بہت ودھیا۔ ہور سناؤ؟ بس شکر اے اللہ تعالیٰ دا، دعاواں جے۔ سب خیر اے؟ جی الحمدللہ جی۔ لؤ ہاں سر، بہو ہاں ایتھے۔ ایہہ وی آہ بھائی نیں میرے جی۔ اچھا، السلام علیکم جی۔ وعلیکم السلام جی، کی حال اے؟ شاہ جی ٹھیک ہو، خیریت اے؟ ہاں، بہو جی، بہو۔ لطیف، ایہہ کون نیں؟ ایہہ یار اپنا واپڈا والے نیں۔ چھوٹے والیا، پانی the glass لیا یار۔ آہ پانی شانی لیائیں۔ گرمی بڑی شاہ جی۔ آہ گرمی بڑی۔ بڑی گرمی اے، کجھ تسیں ظلم بڑا کردے او۔ کاہدا جی؟ ایہہ واپڈا والے لوکاں نال ظلم کردے او پئے، مردے نیں پئے ایس بل دی وجہ۔ اسیں تے ماڑے بندے جے جناب، پانی دے دیو یار۔ یار لیاؤن لگا پانی، منڈے نوں آکھیا پانی۔ اوہ بوتل پئی سامنے، اوہ نہیں چائی؟ لیائیے، موٹر ای بند اے، لائٹ بند اے۔ لائٹ آئے گی تے موٹر چلے گی نا۔ شاہ جی، پانی پین لئی رکیا ہاں میں ایتھے، جے لبھدا ٹھیک اے، نہیں تے فیر میں چلا جانا۔ پانی بڑا کی پئے کردے او، نہیں پانی آ جاندا۔ ہور سناؤ، سب خیر اے، ٹھیک ہو؟ بس شکر اے اللہ تعالیٰ دا، الحمدللہ۔ یار تیرے نال اک گل کرنی سی۔ جی جی۔ یار ایہہ بل بہت زیادہ آ رہے نیں۔ ہاں جی۔ بل بہت زیادہ، 80,000 روپیہ بل آیا سانوں۔ 80,000؟ 80,000 روپیہ۔ اوہ بل آؤن ای بڑے ڈئے جے۔ ہاں، تے ایہدا کوئی مسئلہ، کوئی حل ہو سکدا؟ بل اینا زیادہ آؤندا پیا۔ جی جی، کیہدا جی؟ آہ ساڈا بل جیہڑا آؤندا پیا۔ ایہناں کول بڑے حل ہوندے نیں تے ایہناں نوں ہولی ہولی پچھو۔ آہو۔ حل ہو سکدا جی، حل کیوں نہیں ہو سکدا؟ حل تے ہو جائے گا۔ نہیں نہیں، بڑی مہربانی، بس پانی دی طلب سی جی۔ بڑی مہربانی، شکریہ۔ او پانی لے آوو تے کدھر دور لین ٹر گئے او؟ ویکھو، سانوں کوئی حل دیو، ساڈا بل گھٹ توں گھٹ آوے۔ ویکھو جی، بل دا مسئلہ تے حل ہو جائے گا۔ اچھا جی۔ لیکن کسے نال نا گل نہیں کرنی تسیں۔ نہیں، نہیں، نہیں۔ اسیں کوئی پاگل آں، کسے نال گل کرنی؟ تسیں دسو گل۔ ویکھو نا، تسیں میرے لئی آ ویکھو پانی وی منگوایا، بھلا کیتا تے میں کہیا چلو تہاڈا وی بھلا ہو جائے گا۔ چلو جی، مہربانی اے جناب۔ 10,000 روپے لواں گا میں۔ اچھا جی۔ اچھا۔ ٹھیک اے جی، بل تہانوں جیہڑا نا جی 2، 4، 5، 7 توں ودھ نہیں آئے گا۔ اچھا جی۔ ہاں جی۔ ویکھ لو 10,000 روپیہ دا، لیکن گل نہیں کسے نال کرنی، ٹھیک اے نا؟ اسیں کوئی پاگل آں، کسے نال گل کرنی؟ بالکل نہیں کراں گے۔ سرکاری نوکری ہوندی شاہ جی، فیر نوکری چلی جائے تے ہن ویکھو نا، 30 سال ہو گئے سانوں کم کردے۔ اچھا۔ اچھا۔ تے اوہ فیر اوہ تھوڑی جیہی دیر رہ گئی، اوہ نہ ہوئے کہ بعد چ ریٹائرمنٹ دے وی پیسے جاندے رہن تے نوکری توں وی کڈھ دین۔ نہیں جی نہیں، اسیں نہیں کسے اگے گل کرن لگے انشاءاللہ۔ چلو فیر اللہ پاک تہانوں تندرستی دیوے تے ایہہ ٹھیک اے، اسیں 10,000 روپیہ تہانوں۔ تے بل تہانوں 5-7 ہزار توں ودھ آؤنا ای نہیں۔ چلو ٹھیک اے۔ بھاویں جنے مرضی اے سی چلاؤ۔ واہ، کیا بات اے۔ ہاں جی۔ چلو جی بھا جی۔ ایہہ ڈیرے دا کرنا کہ گھر دا؟ جی، گھر دا وی تے ڈیرے دا وی۔ دیکھو، ڈیرے دے پیسے علیحدہ ہون گے، گھر دے علیحدہ ہون گے۔ چلو کوئی گل نہیں۔ ٹھیک اے نا، 1 میٹر دا تہاڈے نال 10,000 مکیا۔ جی، ٹھیک اے۔ لیکن گل کسے نال نہیں کرنی۔ نہیں، نہیں، گل نہیں اسیں کردے۔ اسیں کسے اگے گل نہیں کراں گے جناب۔ ٹھیک ہو گیا بھا جی۔ جی ٹھیک اے جی، بڑی مہربانی۔ نمبر ذرا اپنا کوئی دے جانا۔ ہاں جی، نمبر لکھ لو جی۔ لو جی۔ ہاں، لو۔ 0321 جی جی۔ 4379162۔ جی ٹھیک ہو گیا جی۔ ناں کی تہاڈا جی؟ میرا ناں اکرم اے جی۔ اکرم۔ ہاں جی۔ ٹھیک اے جی۔ ٹھیک اے نا جی؟ ٹھیک اے جی۔ تے ایہہ تسیں مینوں پیسے تہانوں بھیج دیاں گے، جاز کیش۔ ایس نمبر تے بھیج دیو۔ جی جی، ٹھیک اے، ٹھیک اے جی۔ ٹھیک اے نا جی؟ ہاں جی۔ ایہہ ہن گل نہ کسے نال کرنا، ٹھیک اے نا؟ ساڈی نوکری دا مسئلہ ہوندا اے۔ ہاں جی۔ جی جی، بالکل جی۔ ہاں، ویکھو نا، تسیں گرمی چ سوندے او، آرام نال اے سی چ سووو۔ ٹھیک ہو گیا۔ کیوں نہیں جی۔ لیکن ویکھو نا جی، ماشاءاللہ گرمی چ سوں سوں ایڈے چٹے ہوئے نیں تے جے اے سی چ ستے ہوندے تے ایہناں دا کی حال ہونا؟ ہاں، بالکل۔ میں کہندا کہ لس لس چہرہ کرن ڈیا تہاڈا، ہے کہ نہیں؟ تسیں چلاؤ، جنے مرضی اے سی چلاؤ بھا جی۔ جی ٹھیک اے جناب۔ لیکن گل نہیں کسے نال کرنی۔ نہیں جی، نہیں۔ مہربانی، مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھا لطیف، میں تینوں آہندا ساں نا، ایہہ لوکی رلے ہوندے نیں لوکاں دے نال، لوکاں دے بل نہیں اینے ہوندے۔ یار بالکل، ایہہ تے بڑا فائدہ ہو گیا ساڈا۔ ہاں۔ اسیں تے جناب سارے اے سی لوا دیاں گے کمرے سارے جی۔ تے 6-7 ہزار دے وچ سارے اے سی چلاواں گے۔ ہاں، بالکل، انج ای کراں۔ لو جی، پیسے کر چھڈے جی اوہنوں فیر؟ بھا لطیف، کر چھڈے نیں، اوہنوں ای کیتے نیں پیسے، ہن ای اوہنوں کیتے نیں 10,000۔ چل یار، ایہہ وی ٹینشن مکی فیر۔ مکی یار، بل والا تے رولا مکیا نا۔ بل والا رولا مکیا، لکھ تے خیر کی۔ چودھری صاحب۔ ہاں جی، بسم اللہ۔ السلام علیکم چودھری صاحب۔ وعلیکم السلام جی۔ پپو، کی حال اے تیرا؟ ہاں، شکر اے اللہ دا۔ شاہ جی، تسیں سناؤ۔ شاہ جی، الحمدللہ۔ ایسی زندگی نالوں تاں بندہ کتے اونج پھاہے لگ جائے تے بہتر اے۔ پپو، کی ہویا؟ ہونا کی اے، اوہو ای روز دا سیاپا۔ فیر بل اینا آ گیا، میں کنے کو قرضے چکاں؟ ایہہ ادھارے پیسے چک کے میں بل تار کے آیا۔ کنا کو بل آیا جی؟ ایس واری فیر مینوں 35,000 روپیہ بل آ گیا۔ بڑا بل آیا۔ سمجھ نہیں لگن ڈئی کہ میرا تے دل کردا میں بچیاں دا وی گلا گھٹ دیاں تے اپنا وی گلا گھٹ کے مر جاواں کتے تھاں تے۔ او گل سن، گلا گھٹن دی کوئی نہیں ضرورت، تیرا مسئلہ حل کرنے آں۔ ساڈے ہوندیاں توں پریشان نہیں ہونا، ساڈے ڈیرے تے توں آیا۔ تینوں اک نمبر دینا، اوہدے تے فون کر، اکرم the number اے۔ واپڈا چ لگا اے، اوہنوں توں 10,000 روپیہ دینا، تیرا بل نہیں اگوں آئے گا۔ اچھا جی۔ ہاں جی۔ بڑی گل اے، جتھے میں اینے چکے نیں، 10,000 ہور پھڑ لاں گا۔ نمبر دیو مینوں اس اللہ دے۔ 0321۔ 0321۔ 4379162۔ 4379162۔ ایہہ ویکھو، ایہہ ای جے؟ ایہہ ای نمبر اے۔ ٹھیک۔ کسے نوں نہیں دسنا، کسے نال گل نہیں کرنی اگوں۔ نہیں، نہیں، مینوں لوڑ کی اے دسن دی، میں اوہنوں فون کرنا۔ چنگا جی۔ ٹھیک اے جی۔ یار، ہن کسے نوں دسنا نہیں۔ جے رولا ای نہ پے جائے زیادہ۔ او ٹھہر جا، کیہڑا توں ایڈا کاہلا۔ ان نون نمبر۔ ہیلو۔ جی، السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کی حال اے بھا جی، ٹھیک او؟ کون بول رہے او؟ جی، میں پپو گل کر رہیا، تسیں اکرم صاحب جے؟ حکم، دسو۔ واپڈا والے؟ ہاں جی، ہاں جی۔ ملنا سی بھا جی تہانوں۔ چلو، میں آیا جے۔ آنا کتھے جی؟ بھا جی، ایہہ نہیں اے ڈیرا سیالاں دا؟ ہاں جی۔ ایہدے بالکل نال دی گلی چ آں۔ سیالاں دے ڈیرے دے کول، بورڈ دے کول۔ کی ناں دسیا جے؟ پپو جی، پپو۔ پپو، اوکے جی۔ اللہ خیر کرے، میں کہنا آ جاوے سہی کتے اللہ دا بندہ۔ لگ تے ایہی رہیا، ہن اگوں اللہ بہتر جاندا ہے وی اے کہ نہیں اے۔ السلام علیکم جی۔ جی وعلیکم السلام۔ جی بھائی جی۔ اکرم صاحب جی۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ جی چاہ کہ بوتل پہ۔ نہ، نہ، کچھ نہیں، کچھ نہیں۔ میں دسو کو بھائی۔ نہیں، بڑی مہربانی، میں ہالے کم کرنا جا کے جی، جلدی اے ذرا۔ حکم کرو۔ حکم کوئی نہیں بھائی، ایہہ میٹر والا کوئی معاملہ حل کر دیو، مہربانی اے تہاڈی۔ کوئی پتہ لگا سی کہ چلو کوئی تسیں جیہڑی فیس لیندے او، اوہ اسیں دے دیاں گے بھائی۔ تہانوں کیہنے دسیا؟ اوہ دسنا کتھے ای، ایہو جیہیاں گلاں لکیاں رہندیاں جی۔ اوہ سانوں چودھری صاحب دے ڈیرے توں، چودھری لطیف صاحب نہیں؟ آہو۔ اوہ اوتھوں پتہ لگا جی۔ کول کوئی ہور تے نہیں سی اوہناں دے؟ نہیں، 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 میں کلا ای گیا سی جی۔ تے فیر کسے نال گل نہ کریا جے۔ نہیں بھائی، میں پاگل آں جو؟ میں ویکھو نا، ہن وی لائٹ بند اے تے بل فیر اونا ای آندا۔ چلو، اوہ ہو جائے گا حل، 10,000 روپیہ لگے گا، اوہ دے دیو۔ تے کسے نال گل نہیں کرنی، ٹھیک اے نا؟ 10,000؟ ہاں جی، ہاں جی۔ قرضہ تے بھائی میں پہلے وی بڑا چکیا تے تہاڈی خاطر فیر میں روپیہ 10,000۔ نمبر اے جیہڑے تے کیتا جے نا، ایہدے تے کال کر، اپنا پیسے بھیج دیو۔ میں جاز کیش توں بھائی لون لے کے تہانوں لگا جے کرن تے مہربانی۔ کسے نال گل نہیں کرنی، میٹر پچھے کرنا، ٹھیک اے نا؟ نہیں، نہیں بھائی، ایہہ نمبر ویکھ لینا، ایہی جے نا؟ آہو، اوہی اے جیہدے تے کال کیتی جے اگے۔ ٹھیک اے، ایہہ پوائنٹ کروا، کدن ہو جائے گا ساڈا؟ یار، ہو جائے گا، تسیں بے فکر ہو جاؤ، اگلا بل تہاڈا بالکل ایزی آئے گا۔ میسج آ گیا جے تاں۔ اوکے۔ اج خوشیاں دے نال مینوں چڑھ گئے نیں۔ ہائے۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھا۔ بھائی تے کدھر، خیر ہووے؟ او یار، تیرے گھر گیا، اوتھوں پچھیا، اوہناں کہیا حویلی گئے نیں۔ میں نا کم آیا اک بڑا ضروری۔ دسو، دسو۔ ویرا، بل آ گیا سی بڑا تے قسطاں وی کرائیاں نیں دو۔ اچھا۔ تے فیر وی پیسے نہیں ہوندے، کوئی 30,000 روپیہ تے دے یار۔ کتھوں؟ ادھارا منگن ڈیا، کتھوں؟ او یار، توں کیوں ایویں میرے طرح جگہ جگہ توں ادھار لینا اے؟ اک کم میں دسنا، لیکن میرے نال وعدہ کر، کسے نوں دسیں گا نہیں۔ میں کدی اگے دسیا؟ ویکھ لئیں۔ لے۔ پکا؟ پکا۔ توں 30,000، 20,000 چھڈ۔ ہاں۔ روپیہ تیرا لگنا 10,000۔ اچھا جی۔ ہاں، ایہہ نمبر نوٹ کر۔ بول۔ ایہہ 0321۔ 0321۔ 4379۔ 4379۔ ایہہ گیا ای۔ 162۔ ایہہ کہنا کی اے، کون اے، کیہنوں؟ یار، کندھاں دے وی کن ہوندے نیں میرے بھراوا۔ ایہہ گل نہیں کسے نال کرنی، ایہہ واپڈا والا بندہ ای اکرم۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک اے، روپیہ تیرے کول لئے گا فیس 10,000، میٹر پچھے کر دے گا، 4 توں 5 ہزار توں ودھ بل آؤنا ای نہیں۔ اوئے۔ جو مرضی چلا۔ او تیرا میں منہ چم لاں، کیا بات اے یار۔ میں تے اپنا بھائی جاز کیش توں لون لے کے اوہنوں پیسے دتے۔ میں جا کے ہنے کرن لگا کال۔ جلدی بس۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ جی بھائی اکرم واپڈا والے بول رہے نیں؟ جی جی، کون بول رہے او تسیں؟ میں جی بھائی وحید بولدا جے پیا تے مینوں نا پپو بھلوان نے نمبر دتا اے۔ حکم؟ ایہہ کم اک چھوٹا جیہا، کدی مینوں مل لیندے آ کے ڈیرے تے۔ یار، ٹائم بڑا ہو گیا بھائی۔ او تہاڈی مہربانی، ویکھو تہاڈے آؤن نال ساڈا کنا کو فائدہ ہو جانا، تہاڈی مہربانی اے۔ کتھے او تسیں؟ میں ایتھے ڈیرے تے بیٹھا جے اپنے۔ نہیں، کی ناں تہاڈا؟ وحید؟ ہاں جی، ہاں جی، ایہہ چہلاں دے ڈیرے دے نال میرا ڈیرا جے۔ Okay, okay. السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے؟ ٹھیک او؟ جی جی، میرا خیال اے بھائی اکرم نیں نا؟ جی جی۔ کی حال جے؟ صحت؟ حکم؟ حکم کاہدا بھا جی، قرض، ماڑا بندہ واں۔ ہاں جی، ہاں جی۔ تے اوہ جیویں اوہناں دا نہیں جے کیتا، اوہ میٹر والا تھوڑا پتا لگا سی، مہربانی کردے او تسیں، شفقت کردے او۔ تے اوہ مہربانی کر دیو، تہاڈی مہربانی اے، نہ نہ کریا جے۔ میٹر تہاڈا؟ آہ جی، بل بڑا پیا آؤندا سی۔ 10,000 روپیہ بھا جی لگے گا۔ میں جناب ہنے جاز کیش کر دینا جناب۔ لیکن گل ایہہ وے کہ کسے نال گل نہیں کرنی۔ بھا جی میں نا، تسیں سنو گے ای نہیں کسے کولوں۔ دیکھو، اگے وی اوہناں نے ایہو ای کہیا سی تے فیر اگوں گل ودھا دیندے نیں، اس طرح گل نکل جاندی۔ اکرم صاحب، اوہ نگلے نیں، کچے نیں، میں نہیں جے ایندا بندہ، تسیں اپنا لکھاؤ، نمبر لکھاؤ۔ میں نمبر اوہی جیہدے تے کال کیتی جے۔ اوہ تے جاز کیش اے؟ اوہدے تے مینوں اپنے میٹر the number لکھا دیو۔ مینوں اوہدے تے واٹس ایپ کر دیو۔ میں جناب کر دینا۔ مینوں جلدی اے ذرا، ٹھیک اے نا؟ ٹھیک اے، ٹھیک اے۔ اک منٹ، ایہہ ویکھ لیا جے۔ بس ٹھیک اے، ٹھیک اے، کر دیو۔ آہ، 10,000 ٹر گیا جی۔ تسیں کرو گے تے جی تہاڈا کم ہونا۔ مہربانی بھا جی، بڑی مہربانی۔ بڑی مہربانی۔ تہاڈی آؤن دی مہربانی جناب۔ ہیلو۔ ہاں جی۔ نہیں، نہیں۔ السلام علیکم۔ دوبارہ، وعلیکم السلام۔ بھا وحید، کی حال اے بادشاہ؟ خیر، توں سنا۔ نہان آیا ساں۔ اچھا۔ تینوں ویکھیا کھلوتے، میں بھرا میرا کھلوتا اے، مل لئیے۔ مہربانی۔ کی حال اے؟ او بھراوا بھائی، توں اینا خوش ایں یار، اللہ تینوں صحت تندرست، کی ہویا؟ او گل اس طرح وے، ہاں۔ بل بڑا پیا آؤندا سی۔ اچھا۔ تے اک ویر ملیا، اوہنے اک بندہ ملایا اکرم۔ ہاں، ہاں۔ کیا بات اے، واپڈا چ 10,000 روپیہ لیندا اے تے تہاڈا بل 4-5 ہزار توں اُتے آ ای نہیں سکدا۔ تے مینوں وی ایہہ پرابلم اے یار، 40,000 بل تیرے بھرا دا آیا، فٹافٹ نمبر دے دے اوہدا، میرا مسئلہ حل ہو جائے۔ نمبر دے دینا، پر دسنا نہیں کسے نوں۔ پاگل آں میں؟ ہاں، دس۔ آہ نمبر۔ ہاں۔ 0321۔ اچھا۔ 4379162۔ اوئے اوئے، تیری مہربانی۔ اکرم صاحب۔ ہنے گل کے، ہنے گل۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ سر، اکرم صاحب جی، ٹھیک ٹھاک؟ ہاں جی، ہاں جی۔ واپڈا والے؟ ہاں جی۔ سر، ہنے تہاڈے نال فون تے گل ہوئی سی۔ جی، جی۔ میرا بل دا مسئلہ ہیگا اے، جس طرح دوجے بھرا میرے دا حل نہیں کیتا۔ ہاں جی۔ اوہناں دتا نمبر تہاڈا بھائی صاحب نے، تے 40-40 ہزار، 30-30 ہزار بل آندا اے، تہاڈی مہربانی، کرم کرو۔ ویکھو جی، کسے نال گل نہ کریو۔ بل تہانوں آئے گا بالکل تھوڑا۔ اچھا۔ ٹھیک اے نا جی؟ اے سی لواؤ، جو مرضی کرو، موٹراں چلاؤ، واہ، واہ۔ استری چلاؤ، استری ہوئے کپڑے دوبارہ کری جاؤ۔ تسیں بے فکر ہو کے نا جی۔ اچھا۔ 10,000 روپیہ میرے اکاؤنٹ چ کر دیو، جیہڑے نمبر تے فون کیتا۔ جی، جی۔ لیکن گل نہیں کسے نال کرنی۔ توبہ، توبہ۔ ٹھیک اے نا جی؟ تسیں اینے کم آندے ساڈے جناب، مہربانی۔ میں جانا ذرا ضروری اے، تے تسیں مینوں اپنا نا جی اوہ بل، اپنا میٹر جیہڑا اوہدا نمبر، بل بھیج دیو تسیں۔ میں بل گھل لینا تے ایسے نمبر تہانوں نا پیسے وی گھل دینا، ٹھیک اے؟ جی ٹھیک۔ شکریہ۔ پیسے آ جاندے، تہاڈا کم ہو جائے۔ جی ٹھیک اے جناب، مہربانی۔ پچھے کراں گے، کسے نال گل نہیں کرنی۔ آئے ہائے، سوال نہیں پیدا ہوندا۔ اوکے ہو گیا۔ ہاں جی بھائی، آ جاؤ، میں اگے ای کھڑا، تسیں آ جاؤ۔ بسم اللہ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ بھائی اکرم نیں؟ جی، جی۔ کی حال جے بھائی اکرم، ٹھیک ٹھاک او؟ صحت طبیعت کیسی جے؟ ہاں جی، اللہ دا شکر۔ حکم؟ اوہ حکم ایہہ وے، ڈاکٹر ارشد کول نمبر لیا سی جناب تہاڈا، تے اوہی پریشانی جیہڑی ہر گھر گھر دی ہوئی اے، تے مہربانی کرو، چھوٹے چھوٹے بچے نیں، بڑی مشکل اگے گھر دا نظام چلدا اے، اک مہربانی کر دیو، 44,000 بل آ گیا مہینے۔ ایہہ جیہڑا تسیں نمبر دے اُتے فون کیتا نا، جی، جی۔ ایہدے تے 10,000 روپیہ کر دینا کرنا ہر مہینے تسیں۔ جی، جی۔ ٹھیک اے نا؟ تہاڈا میٹر پچھے ہو جائے گا، اوہ میرا کم اے، لیکن کسے نال گل نہیں کرنی۔ نہیں، نہیں، گل کیوں کرنی؟ تے کنا کو بل آیا کرے گا؟ بل تھوڑا ای آ، 2-4 ہزار روپیہ۔ چلو، ایہہ بڑی مہربانی، بہت شکریہ۔ 1800، 2000، جو مرضی چلاؤ۔ بہت مہربانی، شکریہ۔ موجاں کرو، اکرم دے سر تے موجاں کرو۔ بہت مہربانی، تسیں تے سمجھ لو فرشتہ بن کے آ گئے او ایس وقت دے وچ۔ سبھا دا بڑا چنگا، تسیں۔ بہت مہربانی جی، شکریہ۔ آئیو، کوئی کھا پی لو۔ یار، فون کرنا پیا اکرم واپڈا والے نوں یار، نہیں چکدا پیا یار۔ یار، کی کریے، میں تے جیہڑے ڈنگراں والے کمرے ساریاں چ اے سی لواتا اے۔ اوہ بل ویکھو، 60 لکھ روپیہ بل آ گیا، میں آپ ای بڑا پریشان آں۔ چودھری صاحب، کیہو جیہے محلے دار نیں، ڈاکٹر عشرت سی مینوں، میرا سارا بیڑا غرق کرن والا ای اے۔ 1,20,000 روپیہ بل آ گیا، دسو میں کدھر جاواں؟ کیہو جیہا تعلق ایہدا؟ ایہہ میرے پچھے پین ڈیا، میرا تاں پاپ اے نئیں، ککڑی والا بیڑا تر جائے گا۔ ایہنے کم خراب کیتا جی، 10,000 تے، 10,000 تے، ایہہ ویکھو 4 لکھ روپے بل آ گیا جی۔ 4 لکھ؟ او میں تے اینا خوش ساں، میں تے ہمسایاں نوں تار دے دتی، اگوں اوہناں نوں دے دتی، اگوں اوہناں نوں دے دتی، اگوں اوہناں تہانوں دے دتی۔ بھا وحید، 10,000 دا کی کیتا ای؟ او 10,000 تے دے چھڑیا سی، اللہ دے بندیو۔ آہ ویکھو ایدھر مینوں 13 لکھ روپیہ آ گیا، میں تے نال بھٹھی لگی سی اک، اوہنوں دے بیٹھا واں، اک برف والے کارخانے نوں دے بیٹھا بجلی۔ آہ میرے نال تے اپنا نواں ڈرامہ ہو گیا تے میرے نال ایس بندے کیتا سارا دھرو۔ سمجھ لگی؟ تے کہندے 10,000 وی دتا اے تے اپنا ایہہ حال ہو گیا ساڈا۔ او ایہدے ول کر انگلی بھائی۔ ایہدے ول ای کرن ڈئے آنے آں۔ جے میرے نال دھرو کیتا تے جیہڑا میرے نال ہویا اوہ کی ہویا؟ اوہ چنگا بھلا بل آندا سی مینوں، ودھ توں ودھ آ گیا سی 35,000۔ اچھا۔ 1.75 لکھ روپیہ ماڑے بندے نوں بل آ گیا، میں کتھوں تاراں؟ مینوں نئیں سمجھ، مینوں اوہنے اینا دلیری دتی، کہندا کھل کے چلا، ککھ نئیں ہوندا، ککھ نئیں ہوندا۔ اچھا جی۔ تہاڈے ساریاں دا تے بیڑا غرق کیتا نا جی میں۔ ہاں۔ تے دعاواں دوو شاہ ہوراں نوں۔ ہائے ہائے، اچھا جی۔ جنہاں میری وجہ توں تہاڈیاں نوں وی بیڑا غرق کیتا، مینوں ایہناں نے کہیا سی اوس بندے۔ یار، میں تے صرف پیسے کیتے ہن، مینوں تے بھا لطیف نے آکھیا بندہ انج کر دے گا۔ او میں تے اوہنوں یار، فون تے کرو اک واری۔ شاہ جی، مولا نے تہانوں کالا کرنا جے۔ میں کرنا۔ او کھلو جا یار، ٹھہر جو، پریشان نہ ہو، فون کر یار۔ محلے دے معتبر بندے ہو تسی، تہاڈا ایہہ حال اے تے دسو ساڈے ماڑیاں دا کی حال ہویا؟ ہیلو۔ چکیا؟ نہیں، نہیں، نہیں۔ فون نئیں چکدا چودھری صاحب، فون تے میں وی کنے ای کردا۔ او یار، کسے دے نمبر توں کر کے ہور ویکھو، ساڈا نمبر اوہنے بلیک لسٹ نہ لایا، ویکھو تے سہی ذرا۔ صبح دا کرن ڈیا میں۔ نمبر لو یار۔ اپنے نمبر توں کرو ہاں بھلا، آہو، ہو سکدا۔ ہو سکدا اے کوئی نواں کسٹمر اوہنے پانا ہوئے۔ یار، اک نمبر تے ملا یار۔ جی، چودھری صاحب، دسو۔ 0321۔ جی، جی۔ 4379162۔ یار، بڑا ای تنگ کیتا ایس بندے نے یار، بڑا ای تنگ کیتا۔ ملاؤ یار، ملاؤ جلدی جلدی۔ ایہدا مائیک کھولو جی، مائیک کھولو۔ بند ای ہونا ایہدا وی نمبر۔ صبح دا کرن ڈیا، بند ای سی۔ صبر تے کرو۔ بیل جا۔ جا رہی اے۔ بیل گئی جو، بیل گئی۔ بیل گئی جو اوئے۔ ایتھے، ایتھے شاہ جی کرو۔ چک لے، چک لے، چک لے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ اکرم بولدا پیا؟ جی، جی۔ اکرم، میں اطہر شاہ بولنا پیا۔ ہاں جی، ہاں جی۔ کی حال اے، ٹھیک ہو؟ اللہ دا شکر، الحمدللہ۔ او یار، اللہ دیا بندیا، توں ساڈے کول پیسے لئے سن، توں سانوں کہیا سی تہاڈا بل نئیں آئے گا۔ ایہہ ساڈا 60 لکھ، کسے دا 7 لکھ، کسے دا 8 لکھ بل آ گیا۔ جی، جی، تسی بجلی ساڑی اے تے بل آیا نا۔ یار، سانوں توں کہیا سی کجھ وی چلا لو، بل نئیں تہاڈا آؤن لگا۔ یار، جے بل آ گیا تے اوہدا مسئلہ وی تے آ گیا، حل کرنا ہن۔ کون حل کرے جی؟ تسی۔ او نئیں بھاجی، میں کتھے حل کرنا جے، میں تے ماشاءاللہ ایہہ عمرے دی ٹکٹ آ گئی جے، میں تے توبہ کر لئی اے گھنٹہ ڈیڑھ پہلاں۔ ہاں۔ میں اس حکم توں باغی ہو گیا، حرام نئیں کھانا اج توں بعد، نہ تسی کھایو۔ چپ کر کے بل دیو تے اپنا اپنا کم کرو۔ او تیرا بیڑا غرق ہو گیا۔